بحمد اللہ تعالیٰ ہر سال آؤن والا محبوب خدا صلی اللہ علیہ وسلم دیاں میلاد شریف دیاں محفلاں دے اندر اضافہ ہے۔ پاکستان اور پاکستان توں باہر روئے زمین تے جتنے مسلمان وسدے نیں، حتیٰ کہ عرب شریف دے اندر وی، حرم مدینہ دے اندر وی اس سال محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی میلاد دی محفل دا اہتمام کیتا گیا۔ او عرب والے جیہڑے شرک اور بدعت آکھدے سن کہ میلاد بدعت ہے، انہاں وی منایا ہے۔ اور حقانیت اہل سنت دی دلیل اللہ تعالیٰ انہاں کول میلاد کرا کے دسی کہ حق مذہب اور عقیدہ ہے جو اہل سنت ہے۔ اور الحمدللہ اساں پچھاں 25-30 سال جاویے نا پچھاں، تے ختم درود تے لڑائی پئی تھی، جتھے وہابی ہوندے نا، تو لڑائی پا دیندے پئی ہے۔ تسی ختم کرا رہے ہو، کتھے لکھیا ہے؟ جنازہ دے بعد دعا منگ رہے ہو، کتھے لکھیا ہے؟ لڑائی بن جاندی ہے۔ لیکن الحمدللہ، ایہہ جیہڑے آ 30 سال گزرے نا، ہن 5-7 سالاں توں لڑائی ختم، او من گئے کہ حق ایہہ ہوئی۔ او خود وی دعا منگ لیندے، ختم وی دیواندے، فاتحہ شریف وی پڑھدے۔ معلوم ہویا کہ حق ایہہ ہوئی ہے۔ اور الحمدللہ اہل سنت و جماعت اپنے پاک محبوب صلی اللہ علیہ وسلم نال میلاد دے مہینہ دے اندر خوشی دا اظہار کردے نیں، اور ایہہ مومن تے واجب ہے۔ محفل کران دی صورت دے اندر، شامل ہون دی صورت دے اندر، نہ محفل کراوے، شامل نہ ہووے، لیکن اوہدی طبیعت دے اندر، مزاج دے اندر او خوش ہووے کہ یار میرے رسول دی آمد دا مہینہ ہے، ماہ ربیع الاول شریف دا مہینہ ہے۔ اوہدی طبیعت خوش ہووے، ویکھن والا بندہ ویکھے یار بڑا خوش ہے، خوش ہے کہ پچھ لوے تے خیر ہے، تاکہ یار میرے نبی دی میلاد دا مہینہ ہے۔ یار اللہ تعالیٰ دے حبیب جیہڑے وجہ تخلیق کائنات نیں، جنہاں دی سبب اللہ تعالیٰ عرش فرش نوں بنایا ہے۔ تو ایہہ الحمدللہ ایہہ سوہنی محفل، ایہہ افراد ہور وی آ جان گے، لیکن افراد دی قلت و کثرت نال اس محفل دا تعلق نہیں۔ جے دو بندے وی رسول اللہ دے محب بہہ جان نا تے محفل کر لین، او نسبت دے لحاظ نال کہ محفل مصطفیٰ دی ہے، او بڑی عظیم ہو جاندی ہے۔ ڈٹ کے آکھ سبحان اللہ۔ ارشاد رب العالمین، مولا فرماوندا، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ سبحان اللہ۔ سوہنا رب العالمین اپنے پاک کلام دے اندر فرمایا، یقینی بات ہے، رب ولوں جیہڑا تہاڈے ول آیا ہے، او نور ہے۔ نال جیہڑی کتاب مبین لے کے آیا ہے، او وی نور ہے۔ اللہ دے کلام قرآن دا نور ہونا برحق۔ اس گل نوں دیوبندی وی من گئے کہ قرآن نور ہے، کوئی شک نہیں۔ واری آئی جدوں مصطفیٰ دی، انہاں رسول اللہ دے نور ہون دا انکار کیتا ہے۔ قرآن نوں انہاں نور تسلیم کر لیا، قرآن نور ہے، کلام خدا دا ہے، انہاں من لیا قرآن نور ہے، لیکن رسول اللہ دی مبارک ذات نوں انہاں نور نہیں منیا، انہاں انکار کر دتا اللہ سوہنے دے قرآن دے۔ انہاں اس آیت مبارک دا معنی اپنے توں لے لیا کہ نور دا معنی وی انہاں قرآن کر لیا، کتاب مبین دا معنی وی انہاں قرآن کر لیا۔ اس آیت دے اندر اللہ جو فرمایا سی، نور و کتاب مبین، انہاں مراد معنی ایہو لے لیا کہ نور دا مطلب وی کتاب ہے، قرآن ہے، کتاب دا مطلب وی قرآن ہے۔ اکو معنی نور دا قرآن ہی انہاں لے لیا۔ لیکن صدقے جاواں، انہاں نوں اللہ رب العالمین نے نبی سرور دے عشق دی دولت دتی سی۔ عاشق عشق والی دولت دتی سی، محبت رسول اللہ دی دتی سی۔ ہر صاحب ایمان مفسر جس اللہ دے قرآن دی شرح لکھی، تفسیر لکھی، انہاں اس نور دا معنی محمد دی ذات لیا وے۔ نور دا مطلب رسول خدا دی ذات، کتاب دا مطلب اللہ دا قرآن۔ انہاں آکھیا بھئی اکو معنی نہیں، نور مصطفیٰ وے، کتاب اللہ دا قرآن اے۔ آکھو سبحان اللہ۔ ایہو ای اہل سنت دا عقیدہ۔ صدقے جاواں، آپ دا بشر ہونا وی برحق اے، کیونکہ اولاد آدم نے، حضرت عبداللہ پاک دے بیٹے نے۔ اس گل دا مسلمان دا حق بندا اے، دل دے اندر ایہہ یقین رکھے، اس گل نوں من لوے، ایہہ جناب فرض بن جاوے گا کہ ہین اولاد آدم، حضرت آدم علیہ السلام دے بیٹے عبداللہ پاک سرکار دی اولاد نے، پر ہین سارے بشر دے سردار۔ اس گل نوں دل تسلیم کر لوے، من لوے، ایہہ فرض اے۔ ایہہ اہل سنت دا عقیدہ پیا دسنا واں، چھڑیا پڑیا، قسم خدا دی مضبوط گلاں تیرے سامنے کرن لگا واں۔ دل دے اندر اقرار رکھے، ہے سوہنا بشر، اولاد آدم ضرور ہے، مگر کوئی پچھ لوے رسول خدا دے بارے، تاں وقت مطالبہ جواب دیوے کہ آکھے افضل البشر، خیر البشر، بشر دا آقا مولا، سردار کہہ کے عزت دے القاب نال رلا رلا کے رسول دا نام دسے، افضل البشر۔ خالی رکھا جیہا بشر نہ بولے، عزت دے لقب جوڑے نال، افضل البشر، سارے بشراں نالوں افضل، اعلیٰ کہہ کے پکارے، ایہہ واجب۔ مثل بشر آکھے تے کفر بنے گا۔ کئی بدبخت جیہڑے آئے نے، اللہ دے رسول نوں اپنے ورگا آکھدن، اپنے مثل آکھدن۔ آکھیا وو بدبختا، ایہہ تے او رسول ہے جیہدی ولادت دے صدقے اللہ پچھلے نبیاں نوں رسالت دتی، نبوت ملی، جنہاں دے انبیاء دے اندر جنہاں دے مثل نہیں۔ حضرت نوح علیہ السلام ساڈے نبی دی مثل نہیں ہو سکدے۔ تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات۔ اللہ فرمایا ہے، میں جتنے رسول بھیجے نے، انہاں دے درمیان میں درجہ فرمایا ہے۔ کئیاں میرے نال کلام کیتا ہے، کئیاں نوں میں شان عطا کیتی ہے، لیکن میرے محمد دا درجہ تے ساریاں نالوں اعلیٰ ہے۔ یقین والی بات ہے، انبیاء دے اندر رسول اللہ دے مثل نہیں، رسولاں دے اندر رسول اللہ دے مثل نہیں۔ انہاں بدبختاں جدوں ایہہ گل کیتی کہ اللہ دا نبی محمد ساڈے ورگا وے، ساڈی مثل اے، جویں اساں کھاندے پیندے آں، محمد وی کھاندا پیندا، جویں اساں ٹردے پھردے آں، محمد وی ٹردا پھردا ہے۔ انہاں نگاہ اپنے تے رکھی تے ایمانوں فارغ ہو گئے۔ صدقے جاواں، جنہاں دی مثل نبیاں دے اندر نہ ہووے، امتی دے اندر کدے مثل نہیں آ سکدی۔ بدبخت ہے بندہ او جیہڑا مثل ہون دا دعویٰ کرے گا، ایمان توں فارغ بن جاوے گا۔ ایہو یقین رکھے، ہے اولاد آدم پر ہے افضل البشر۔ تے اہل سنت دا عقیدہ ہی اساں آپ دے بشر ہون دا، کیونکہ بعثت دے لحاظ نال رسول بشر ہے، خلقت دے لحاظ نال رسول نور ہے، اور دو معنی دے لحاظ نال ساڈا رسول نور ہے۔ ایک معنی دے لحاظ نال نور حسی، محسوس ہون والا نور، یعنی جسم دے لحاظ نال وی رسول نور ہے۔ سر مبارک توں لے کے پورا وجود مسعود رسول اللہ دا، زلفاں مبارک وی نور ہے، اکھ مبارک وی رسول اللہ دی نور ہے، داڑھی مبارک وی نور ہے، سارا وجود محبوب دا نور علیٰ نور ہے۔ اس معنی دے لحاظ نال وی آپ دا نور ہونا برحق ہے۔ دوسرا معنی نور ہدایت، اس معنی دے لحاظ نال وی رسول دا نور ہدایت ہونا وی برحق ہے۔ عرب دی سرزمین سی، اللہ دا رسول آیا ہے، کفر و شرک دا دور دورہ سی، گناہ عام سن، ظلم عام سی، جہالت عام سی، بتاں نوں خدا مندے سن، اپنیاں دھیاں نوں زندہ انہاں درگور کر دینا، دہشت انہاں دے اندر ہونی، وحشت انہاں دے اندر ہونی، قتل و غارت دا بازار انہاں گرم کر دینا، جھوٹ انہاں دے اندر، بد نگاہی انہاں دے اندر، سود کھانا انہاں دے اندر، شراب نوشی انہاں دے اندر، الغرض سوہنا فرمایا، میرے حبیب نے انج دے پتھر دلاں نوں، سیاہ دلاں نوں ہنیریاں وچوں کڈھ کے اسلام دے نور والے پاسے لے آندا ہے۔ اس ہدایت عطا فرما دتی۔ اس معنی دے لحاظ نال وی ساڈا رسول نور ہے۔ ایہہ اہل سنت دا عقیدہ ہے، ساڈا پیر باہو بولیا ہے۔ فرمایا، جے چڑھ وے چنا اتے کری روشنائی، تارے ذکر کریندے تیرا۔ تیرے جیہے چن او کئی نت چڑھدے، سانوں عربی تاج ہنیرا۔ جتھے چن اساڈا چڑھسی محمد والا، او جتھے چن اساڈا چڑھسی، وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ اپنے رسول نوں قرآن وچ آفتاب فرمایا، چن فرمایا، او جتھے چن ساڈا چڑھسی، اوتھے قدر نہیں کجھ تیرا۔ جس دی خاطری اساں جنم گوایا، باہو یار ملے اک پھیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، ٹھیک چل رہے سو، توجہ ہے؟ صدقے جاواں قدم خدا دی، ایہو مذہب سچا تے سچا ای۔ ایہہ صوفیاء والا مذہب ہے، اہل سنت صوفی دے اندر نے، ولی دے اندر نے، غوث دے اندر نے، قطب دے اندر نے، ابدال اس دے اندر نے، سید مہر علی اس مذہب دے اندر نے۔ قدم خدا دی، اس مذہب توں باہر نری گمراہی بنے گی، گمراہی بنے گی، بے ادبی بنے گی، بے ادباں دے ٹولے دے ٹولے لبھن گے، گمراہاں دے جتھے دے جتھے لبھن گے۔ حق مذہب اہل سنت و جماعت ہے، جیہڑا رسول اللہ دے بارے عقیدہ اوہی رکھدا ہے جیہڑا اللہ دے قرآن دا ہے، نبی دے صحابہ دا ہے، نبی دی اہل بیت دا ہے۔ آ میرا بھائی، صدقے جاواں، حضرت سیدنا آدم علیہ السلام دی گل سناواں۔ حدیث مبارک نوں روایت کرن والے حضرت سیدنا ابو ہریرہ، بہت بڑا صحابی میرے مصطفیٰ کریم دا۔ آپ فرماندن، اللہ دے رسول فرمایا، کتاب دا ناں المیلاد النبی ہے، محدث امام عبدالرحمن ابن جوزی، انہاں دی کتاب ہے۔ صدقے جاواں، پہلا نبی ہے حضرت سیدنا آدم علیہ السلام، تخلیق انسانی دا پہلا شاہکار ہے، پہلا انسان ہے۔ آپ دے بنن توں بعد پھر اللہ سوہنا انسان پیدا کر دتے، آپ دی نسل مبارک وچ اولاد آدم پھیل گئی ہے۔ آدم علیہ السلام پہلا انسان، تخلیق انسانی دے شاہکار نے۔ لیکن توجہ فرما، جس پاک محمد دے صدقے توبہ قبول ہوئی، آدم سی۔ توجہ ہے نا؟ آپ فرما دین، میں جنت وچ اللہ دے نام نال محمد دا نام ہے، عرش دے وچ۔ فرمایا، میں جدوں رب دی بارگاہ وچ فریاد کردا ساں نا، تے میں واسطہ دتا ہے سوہنے محمد دے نام دا، ایندے صدقے اللہ میری توبہ قبول فرمائے۔ جھلا بدبختا کہ میرے مثل متاں مرے، ظالم دا بچہ اپنا ایمان برباد نہ۔ ہاں، رسول سارے رسولاں دا سردار۔ پورے کل کائنات انبیاء چ رسول دے مثل نہیں، سارے توں وڈا درجہ سوہنے محمد کریم دا ہے۔ آدم علیہ السلام فرماتے ہیں، سوہنے رسول فرمایا حدیث ہے، جدوں آدم علیہ السلام نوں نا رب العالمین نے بنایا ہے، سبحان اللہ سے۔ دی دعا۔ مہربانی، اللہ وسدا رکھے، اللہ سلامت رکھے۔ میرا وسیب ہے۔ تساں عزت دتی، اللہ سلامت رکھے۔ الحمدللہ، میرے والد صاحب بزرگ بیٹھے، انہاں دی زندگی گزری ہے۔ اتھے انہاں دے شاگرد وی بیٹھے، فیر اگوں ساڈے شاگرد وی بیٹھے۔ الحمدللہ، ساڈا وسیب ہے، خوشی ہوندی ہے۔ جدوں وسیب عزت دیوے نا، فیر باہر وی عزت دے۔ جے باہر عزت ہووے، وسیب وچ نہ ہووے عزت، مڑ ککھ نہیں۔ الحمدللہ، اساں والد صاحب، ساڈے دادا صاحب، اساں وی ہاں کہ میری اولاد وی ہے۔ اساں اس پنڈ وچ کسے دا نقصان نہیں کیتا۔ سمجھ آ رہی؟ کسے دا نقصان نہیں کیتا، نہ مالی، نہ جانی، نہ عزت دا نقصان، نہ چوری، نہ ڈاکہ، نہ جانی۔ الحمدللہ، اللہ ایویں رکھے، اللہ سلامت رکھے۔ اور مسجد شریف والد صاحب دے حکم تے میں جمعہ پڑھا رہیا۔ اور الحمدللہ جنہ تک اللہ تعالیٰ زندہ رکھا، میں جمعہ پڑھاواں گا۔ سبحان اللہ۔ انشاءاللہ۔ انتظامیہ وی اچھے لوگ، سادہ لوگ، عزت کرن والے، کدے سانوں انہاں سخت نہیں جملہ بولا۔ توجہ ہے کہ کوئی سختی نہیں۔ جمعہ پڑھانے، نماز وچ کدے اذان وچ وقت تھوڑا ہو گیا تے ایہہ خود وی اذان دے لیندے۔ تے کدے کوئی غصہ نہیں کیتا۔ اور حق وی ایویں بندا ہے۔ جس نے امام من لیا، کمی کوتاہی ہو جاندی انسان وچ، دیر سویر۔ لیکن الحمدللہ بھائی عطا محمد صاحب، بزرگ جیہڑے حلیم نے، فیض محمد صاحب، الحمدللہ سوہنی انتظامیہ اور اہل علاقہ انتہائی محبت نال اور اس مسجد شریف نال پیار ہے لوکاں نوں، محبت۔ اللہ تعالیٰ اس دا صلہ اور اجر عظیم اپنی رحمت نال عطا کرے گا۔ ایہہ بھائی صاحب بیٹھے، نام ہے شہباز صاحب، شہباز صاحب، ایہہ وی معاون نے، مسجد شریف دے خدمت گزار نے۔ اللہ ہر ایک دی خدمت نوں اپنی پاک بارگاہ وچ قبول کرے۔ میں باہر جانا، الحمدللہ ایک مان ہے کہ وسیب دیاں دعاواں نے اور وسیب دا وی فخر ہے، وسیب دا وی فخر ہے۔ باہروں لوگ آندے نے کہ یار تہاڈے قاری صاحب کول سانوں ٹائم لا دیو، فلاں خان صاحب، فلاں خان صاحب، فون آندے، یا تہاڈے پنڈ دا قاری صاحب ہے، سانوں ٹائم لا دیو۔ اور ایہہ حکم کردے، میں نا جی حاضر نوکر ہاں جناب۔ الحمدللہ، اللہ تعالیٰ اسے طرح ساہ ہے، دین پاک دی خدمت ہوندی رہے۔ توجہ نال۔ سبحان اللہ۔ آدم علیہ السلام نوں جدوں رب العالمین بنایا، روح مبارک پھونکی، آدم علیہ السلام دے جسم اطہر شریف دے اندر، تو پہلا پہلا کلام آدم علیہ السلام نے اپنے نبی آدم علیہ السلام نال فرمایا کہ اے میرے پیارے آدم، میں رب دا ارادہ ہے قیامت تک اولاد تیری جیہڑی میں پشت وچوں پیدا کرنی ہے ساری، کلہم، میں اللہ چاہنا کہ تینوں اج میں وکھا دیاں، توں جو نسل انسانی دا باپ ہے، اپنی اولاد نوں ویکھ لے۔ آدم علیہ السلام عرض کردے نے، کریم، اگر انج آپ فرما دیو تے ایہہ محض فضل ہونا ہے، احسان ہونا ہے، رحمت ہونی ہے کہ میں ساری اولاد ویکھ لواں قیامت تک۔ اللہ رب العالمین فرمایا، آپ نا میدان عرفات وچ تشریف لائے۔ ہن سیدنا آدم علیہ السلام فرماندے، میں میدان عرفات ول چلا گیا۔ اللہ رب العالمین نے نا اپنا مبارک ہتھ ید اللہ والا میری پشت تے پھیرا ہے۔ اساڈے وانگوں رب دا ہتھ نہیں، اعضا نہیں اساڈے وانگوں۔ ایویں آکھسو جیویں رب دی شان ہے، جیویں رب دی شان ہے۔ اوندیاں اکھاں نے، رب دے سوہنے دے فضل تے شان جیویں دی ہے رب دی، او مبارک ہتھ آدم علیہ السلام دی کنڈ تے پھیرا ہے۔ تمام قیامت تک دی اولاد، اولاد آدم ساری میدان عرفات وچ اکٹھی ہو گئی، روحاں دی شکل وچ۔ بولو، بولو۔ رب العالمین دا ایڈا فضل احسان سی آدم علیہ السلام۔ آدم علیہ السلام فرماندے، میں تکیا، روحاں سن، انہاں روحاں دے اندر کئی ایسیاں عظمت تے شان والیاں سن، آسمانی چن سورج وانگوں روحاں چمک رہیاں سن، بڑا نور سی انہاں دا۔ آدم علیہ السلام فرماندے، میں رب دی بارگاہ وچ عرض کیتی، اے مولا کریم، جیہڑے چن تے سورج وانگوں چمک رہیاں روحاں، ایہہ روحاں کیہدیاں؟ رب العالمین فرمایا، آدم علیہ السلام، انبیاء تے نبیاں دیاں روحاں، جنہاں نوں میں نبوت دیاں گا، رسالت دیاں گا، ایہہ انہاں دیاں روحاں۔ آدم علیہ السلام فرماندے، میں اور تکیاں، آسمان دے تاراں وانگوں جناب روحاں چمک رہیاں سن، جویں آسمانی تارا چمکدا اے۔ میں عرض کیتی، مولا کریم، ایہہ جیہڑیاں تاریاں وانگوں چمک رہیاں، ایہہ روحاں کنہاں دیاں؟ رب العالمین فرمایا، آدم علیہ السلام، ایہہ ایمان والیاں دیاں روحاں نیں، ہون گے جناب دی اولاد وچوں، پر ہون گے ایمان والے۔ آدم علیہ السلام فرماندے، میں اور روحاں تکیاں جیہڑیاں سیاہ سن، انتہائی قبیح سن، بھیڑیاں سن، ہے سیاہ سن۔ آدم علیہ السلام فرماندے، میں عرض کیتی، کریم، ایہہ روحاں کنہاں دیاں؟ رب العالمین فرمایا، آدم علیہ السلام، ایہہ آپ دی اولاد ہووے گی، مگر ایمان والے نہیں ہون گے۔ ایہہ روحاں کافراں دیاں روحاں نیں، جیہڑیاں سیاہ شکل دے اندر وکھائیاں گئیاں۔ اور آدم علیہ السلام فرماندے، میں سارا ماجرا تک رہیا واں، میں سارا منظر ویکھ رہیا ساں۔ اچانک میں نگاہ ماری، مینوں اک نور نظر آیا، اوہ بڑا سوہنا نور سی، سارے نوراں نالوں اوہدی روشنی وڈی سی، زمین توں آسمان والے پاسے بلند ہو رہیا سی۔ رأى نورا ساطعا في أسفلهم۔ آدم علیہ السلام فرماندے، میں روح تکیا وے، جیہڑا زمینوں آسمان ول جا رہیا، بلند ای بلند ہوندا جا رہیا وے۔ میں رب دی بارگاہ دے اندر سوال کیتا، قال يا رب من هذا؟ اے میرا رب، ایہہ کون اے؟ ایہہ نور کاہدا اے؟ ایہہ نور کاہدا اے؟ رب العالمین نے فرمایا، اے آدم علیہ السلام، قال هذا ابنك أحمد۔ قال هذا ابنك أحمد۔ اے آدم علیہ السلام، ایہہ تیرے بیٹے احمد دا نور اے۔ هو الأول والآخر وهو أول شافع۔ اے آدم علیہ السلام، ایہہ تیرے بیٹے احمد دا نور اے تے ہے ساریاں توں پہلا ایہہ۔ ہاں جی، سارے نبیاں توں پہلا جس نبی نوں نبوت ملی، اوہ محمد اے۔ ایہدے صدقے باقیاں نوں نبوت ملی، ایہدے وسیلے باقی نبیاں نوں رسالت ملی۔ سب توں پہلا نبی محمد، احمد۔ آدم علیہ السلام، احمد دا نور اے۔ ہے پہلا، شان ایہو بندی اے، کیونکہ اک نبی آیا اے، جدوں دوسرا آیا تے پچھلے دا صحیفہ منسوخ، کتاب منسوخ۔ دوسرا، تیسرا آیا، پچھلے دی شریعت ختم، پنجواں آیا تے چوتھے دی ختم، چھیواں آیا تے پنجویں دی ختم۔ ہر اک نبی رسول اپنے وقت وچ جدوں آوندا رہیا، پچھلے دی نبوت و رسالت ختم، کتاب شریعت ختم۔ اے موسیٰ، اے آدم، ایہہ تے میرا آخری اے، رکھا تاں اے کہ ایہدے بعد ایہدی شریعت ختم کرن والا کوئی نبی رسول نہ آوے، ایہدی نبوت وی آخری، خاتم النبیین ہووے، اور ایہدی شریعت وی آخری، ایہدے بعد کوئی نہ نبی رسول آوے، نہ کوئی کلام قرآن آوے، نہ کتاب آوے۔ اے پہلا بعثت دے لحاظ نال، بعد وچ میدان محشر دے اندر جیہڑا سارے نبیاں دی شفاعت کرے گا، آدم دی امت دی وی شفاعت محمد کرے گا، نوح علیہ السلام دی امت دی شفاعت وی محمد کرے گا، موسیٰ کلیم دی امت دی شفاعت وی محمد کرے گا۔ 1.25 لکھ کم و بیش انبیاء رسل، سارے نبیاں دیاں امتاں دی شفاعت کرن والا محمد۔ میدان محشر ہونا۔ سورج سر تے ہونا۔ ہن تے ہزاراں میل اتے کھڑا۔ زمین تانبے دی ہونی، ہن تے مٹی اے۔ تے بھیڑ اتنی ہونی اے کہ 1.25 لکھ نبیاں دی امت کھڑی۔ اللہ تعالیٰ دے حساب دا دن اے۔ کوئی 60 سال گزار کے گیا کھڑا، کوئی 70، کوئی 80، کوئی 90۔ ہر اک نوں اپنے گناہاں دی اپنی جان دی پئی ہونی۔ گناہاں دی وجہ نال پسینے ہونے، کسے نوں گٹاں تک، کسے نوں ناف، کسے نوں گردن، کسے نوں سر تے اتے۔ اوہ پسینہ اللہ دا عذاب دا پسینہ ہونا۔ ہر اک بندہ پریشان ہونا۔ امتاں آون گیاں آدم علیہ السلام توں، سارے نبیاں دے۔ اے آدم، توں تے اللہ دا پہلا نبی، رب دی بارگاہ عرض کر، ساڈا حساب شروع کرے۔ اگاں جنت ملے یا جہنم، کہ رب سوہنا ساڈے عمل تے شروع، حساب تے شروع کرے۔ آدم علیہ السلام فرمان گے میں شرمندہ، اگے جاؤ۔ نوح علیہ السلام فیر اگے جاؤ، موسیٰ کلیم اگے جاؤ، عیسیٰ روح اللہ کولوں آپ ہی جواب دین گے، اگے جاؤ۔ چلدیاں چلاندیاں نا آخر ساڈے سوہنے نبی محمد۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ توجہ ہے نا؟ ساڈے نبی پاک دی بارگاہ چ آ کے عرض کرسن کہ اے سوہنا محمد، توں تے رب دا محبوب ہے۔ رب دی بارگاہ چ فریاد کرو، ساڈا حساب شروع کرے رب سوہنا۔ ساڈے نبی سرور نا ہر نبی دی امتاں دی سفارش رب دی بارگاہ چ عرض کرن گے کہ اے کریم، انہاں دا حساب شروع فرما۔ ہن اپنے نبی سرور دے عرض کرن تے اللہ انہاں دا حساب شروع کرے گا۔ جدوں حساب شروع ہونا ہے، انہاں دے پسینے والا جیہڑا عذاب ہے، اللہ ہٹا دیونا ہے۔ حساب شروع، پسینہ چھٹ گیا۔ پیر باہو اسے شفاعت دا ذکر اپنے کلام وچ۔ سلطان فرمایا، او بے بسم اللہ اسم اللہ دا، اتے ایہہ وی گنا 12۔ نال شفاعتی او سرور عالمی، چھٹسی عالم سارا۔ ہو حدوں بے حدی درود نبی تے پڑھیا کر، درود رسول اللہ دی ذات۔ دن تیرا ناغہ نہ جاوے۔ درود ایسی عظمت والی فضیلت، قسم خدا دی کر کے آنا، لکھاں درجے بندے نوں ثواب مل جاندا ای۔ کوئی دن تیرا رسول اللہ دے درود شریف دا ناغہ نہ ہووے۔ دکان تے بہہ کے درود، چل رہیا ہووے اکیلا تے درود پڑھی رسول اللہ دا۔ توجہ ہے نا؟ او بے بسم اللہ اسم اللہ دا، ایہہ وی گنا 12۔ نال شفاعتی سرور عالمی، اتے چھٹسی عالم سارا۔ حدوں بے حدی درود نبی تے، جس دا ایہہ پسارا۔ میں قربانی انہاں توں باہو، جنوں ملیا نبی سہارا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ آخری گل ہے، آدم علیہ السلام آ گئے دنیا دے اتے، جنا وقت گزارا، جدوں جان لگے نا، اپنے بیٹے شیث علیہ السلام نوں سدیا۔ نبی ہے شیث علیہ السلام، آدم علیہ السلام نبی ہے، باپ بھی نبی، بیٹا بھی نبی۔ عہد لیا ہے، میں بیٹا تیری پیشانی دے اندر اوہی نور احمد ہے، او جیہڑا میں تکیا سی۔ تیری پیشانی وچ میں چمک ویکھ رہیا۔ میرے ہتھ وچ ہتھ دے، عہد کر، ایہدی خاص حفاظت کریں اور پاک بیبیاں والے نوں منتقل کریں۔ تاں اللہ دا رسول، او عہد جیہڑا ہویا نا دوناں نبیاں دے درمیان، او نور احمد دا ہویا۔ ساڈے نبی دے نور دا۔ ہاں، تے الحمدللہ ایہو مذہب حق ہے، ایہو اہل سنت، ایہو مذہب حق ہے، ایہو اہل سنت ہے۔ تے نبی دا میلاد ایہہ بالکل جائز ہے۔ توجہ ہے نا؟ نبی سرور خود منایا ہے، صحابہ منایا ہے، اہل بیت منایا ہے، ولیاں منایا ہے، سید مہر علی منایا ہے۔ ہن تے وہابیاں منایا، رہی کہی کسر اللہ تعالیٰ کر دتی ہے۔ بھائی ٹاؤں ٹاؤں کردے ہو، تہاڈے ٹاؤں ٹاؤں ختم ہو۔ ایہہ تساں عرب وچ وی منیجے، نبی دے عرب وچ وی منیجے، کعبۃ اللہ دے عرب وچ وی منیجے۔ تے ایہہ شاناں، ایہہ ذوق، ایہہ بلندیاں اللہ تعالیٰ اہل سنت دے نصیب رکھن۔ تے ایہہ سوہنی محفل شریف ہے۔ ہر اک بندہ ذوق نال آیا، شوق نال آیا۔ تے اللہ تعالیٰ آباد رکھے، بسدے رہو۔ پھر اگے وی دعا کیتی کرو، کیونکہ مسافری ہے، سفر ہے۔ اج ایتھے، کل ایتھے، پرسوں اوتھے جانا ہے۔ پھر جناب روڈ ہے، سفر ہے، گڈی ہے، سواری ہے، تے ایکسیڈنٹ بڑے رستے دا سفر ہے۔ دعا کیتی کرو اللہ تعالیٰ، میں جاننا میرے حق وچ بزرگ ہو، بزرگ ہو، الحمدللہ، مینوں کوئی ناراضگی نہیں۔